یوٹیوب چینل فیضان ولیج ولاگز 555۔ میں لہندے پنجاب دی ثقافت تہانوں دکھانا۔ ساڈے لہندے پنجاب وچ لوک کس طرح زندگی بسر کردے نیں تے کس طرح اپنی روزی روٹی کماندے نیں۔ ساڈے لہندے پنجاب دے وچ اللہ دی ذات پاک دا شکر ہے بھئی ساڈے لہندے پنجاب وچ بے شمار نعمتاں نیں۔ مٹھا پانی، کھلی فضا، کھلی ہوا، سرسبزہ ماحول، آرام تے سکون دی زندگی اسی گزار رہے ہاں۔ ایہہ پچھے تسی دیکھ رہے نیں درخت ہی درخت۔ کھالیاں بنیاں تے اسی درخت لانے آں، اس کر کے بھئی سانوں درختاں دی بڑی ضرورت پیندی ہے۔ اک سائے دی ضرورت ہوندی، دوسرا سانوں لکڑاں دی ضرورت ہوندی۔ جس ٹائم پیسے نہیں ہوندے، اسی ویچ کے آپدی ضرورتاں پوریاں کرنے آں۔ کھیت خالی پئے نیں، دو اک مہینے ہو گئے نیں فصلاں کٹیجیاں نوں، مکئی دی فصل تے گندم دی، کنک دی ہائی۔ اوہ وڈھیون توں بعد فصلاں خالی کھیت پئے نیں، فصلاں ہن بیجینیاں یا مکئیاں کاشت ہوسن یا مونجیاں۔ مونجیاں کاشت کرن واسطے جھونے دی پنیری 20 توں 25 دن دی ہووے تاں پنیری اک تھاروں پٹ کے دوسری تھارے اسی پیوند کاری کرنے آں۔ اوہدے واسطے سانوں کچھ ٹائم، مہینہ اک ٹائم چاہیدا ہے۔ نال نال پنیری دے فل 25 دن ٹائم گزرن تک لوک جیہڑے نیں ساڈے، اوہ زمیناں تیار کر لیندے نیں۔ زمیناں تیار کرن نال زمیناں نوں ہوا پھر جاندی، طاقت نپ جاندی زمین ساڈی۔ ساڈی گسرا زمین لہندے پنجاب دی، مٹھا پانی تے گسرا زمین ساڈے تے اللہ دی ذات پاک دی بڑی نعمت ہے۔ کچھ زمیندار لوک جیہڑے ہن، فصل لیٹ ہو گئی ہے۔ بارشاں دے ہوون نال ساڈے زمیندار بھائی فصلاں مونجی دیاں، جھونے دیاں نہیں گڈھ سکے، اس کر کے کچھ ٹائم اوہناں کولوں جیہڑا ہے نا اوور ہو گیا ہے فصلاں گڈھن دا۔ لیکن ہر کوئی جیہڑا ہے نا آپو اپنی محنت مزدوری دے وچ ایہہ لگے ہوئے نیں۔ ایہہ پچھے تسی ایہہ دیکھ رہے نیں، پانی دا رفڑ جیہڑا نا ہویا پیا ہے، ٹریکٹر ہل پھیر گیا ہے، سہاگا پھیر گیا ہے۔ پانی دے وچ مونجی دیاں جیہڑیاں ہن منجوڑیاں آئیاں پئیاں نیں، گونجیاں آئیاں پئیاں نیں۔ کچھ لوکاں دیاں زمیناں جیہڑیاں ہن خالی پئیاں نیں، ایہہ گلیاں ہو گئیاں ہن۔ گلیاں ہون نال لوک جیہڑے ہن اپنی زمین تیار نہیں کر سکے۔ کچھ لوکاں نے مونجیاں لا لئیاں ہن، اوہناں نوں 4 توں 5 دن پانی نہیں لانا پیا۔ بارشاں دا پانی انتہائی، ہاں جی۔ لکھیا ہے، کمنٹ آیا بھئی آپ بہت اچھے ویڈیو بنا رہے ہیں۔ اچھا، کمنٹ آنے شروع ہو گئے نیں۔ محمد فیضان اپنے موبائل تے لائیو مینوں دیکھ رہیا ہے اور کمنٹ وی دس رہیا ہے۔ تے مجھاں ہن چوکھا دودھ دیون والیاں، تے ساڈے لوک جیہڑے ہن لہندے پنجاب دے، راوی دے کنارے والے، ساڈیاں مجھاں دی بڑی خدمت کردے نیں۔ میں ننکانہ صاحب اک بڑا وڈا یوٹیوبر وقار بھنڈر صاحب کول جا ملیا، اوہناں نال ملاقات کیتی پچھلے دناں چ۔ اوتھے وی میں مجھاں ویکھیاں ہن، اوہنے بڑے شوق نال ڈیری بنائی ہوئی ہے، بڑی شوق نال اوہناں مجھاں دی دیکھ بھال کردے نیں، پانی چارہ اوہنوں ٹائم تے پیواندے نیں۔ لیکن اسی اوہناں دیاں گلاں سن کے اساں ایہہ کلیئر کیتا ہے بھئی ساڈی جیہڑی ساہیوال دی گوری گاں ہے نا تے راوی بریڈ دی مجھ، نیلی نالوں وی ساڈی راوی بریڈ دی جیہڑی مجھ ہے، اوہ مشہور مجھ ہے۔ وقار بھنڈر صاحب بڑا مشہور یوٹیوبر ہے، لیکن اوہدے اسی فارم تے جدوں مجھاں ویکھیاں نیں نا، اس ٹائم اوہدے کول 14 مجھاں کھڑیاں نیں، چنگیاں مجھاں، قد کاٹھ والیاں، چنگیاں وکیاں ہوئیاں، لیکن سانوں اک وی مجھ پسند نہیں آئی اوتھوں۔ میرا پتریر صوفی احمد علی میرے نال آ، اوہ مجھاں دا کافی سارا اوہ جاندے نیں تے اوہنے مشورہ کیتا وقار بھنڈر دے چاچے نال، نمبردار صاحب نال ای۔ تے نمبر صاحب نے تے صوفی احمد علی دی۔ اسیں تہانوں اک بڑی داستان ساڈے جیہڑی لہندے پنجاب وچ ساڈے نال گزردی اے۔ اسیں ساڈے پیو دادے توں جدی پشتی ست نسلاں اسیں اس چیز تے تجربہ کرنے آئے، اوہ میں تہانوں دس رہیا۔ مال آلے بندے دا ویہلا ٹائم نہیں لگدا۔ جیہڑا مال سانبھ سکدا اے، اوہدی خدمت کر سکدا اے، اوہی بندہ رکھ سکدا اے۔ تے مال نال ساڈے راوی آلیاں دی عزت شان ہوندی اے۔ چوکھیاں مجھاں ہوون، چنگیاں چنگیاں مجھاں ہوون، سانوں لوکی عزت تے احترام دیندے نیں۔ ایہہ ساڈی ایہہ پہچان اے۔ اسیں اپنے راوی بریڈ دی پہچان دی، ساڈا جیہڑا اللہ دی ذات پاک دا